الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. سلام بحضور خیر الانام. السلام علیکم یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی محمد. کائنات جس دے وچ اسی راندے پے ہیں، یہ زمین جس نو پروردگار نے ساڈا مکان بنایا ہے، تے کرۂ ارض جس تے ساڈی رہائش ہے، یہ کئی اعتبار نال اس تقسیم کیتا جا سکتا ہے. ایک اعتبار ہے، ایک طریقہ ہے نسل دے اعتبار نال. کسی زمین دے وچ کئی طبقے ہیں، کئی ونڈا ہیں، کوئی سید ہے، کوئی خواجہ ہے، کوئی شیخ ہے، کوئی کسی نسل تو، کوئی کسی نسل تو. یہ نسلی تقسیم ہے. یہ بھی ایک طریقہ ہے اس زمین نو، اس دنیا نو ونڈن دا، گروپیں تقسیم کرن دا. ایک طریقہ ہے علاقے دے خطے دے اعتبار نال. اے پاکستانی ہے، ہندوستانی ہے، یورپی ہے، ایشیائی ہے، اے افریقہ دا رہن والا ہے، اے لاہور دا رہن والا ہے، اے کمالیہ دا رہن والا ہے. خطے دے اعتبار نال، جغرافیہ دے اعتبار نال بھی اس زمین نو، کرۂ ارض نو تقسیم کیتا جاندا ہے. ایک طریقہ یہ ہے کہ ساڈے علم تے ساڈے مشاہدے دے اعتبار دے نال اس دنیا نو تقسیم کیتا جاوے. اون دے وچ اس کائنات دے دو حصے ہو جاندے ہیں. ایک نو آندے عالم شہود، ایک عالم غیب. میں اس دے اوتے اج بیان کرنا چاہنا. عالم شہود ساڈے علم تے مشاہدہ، جویں اسی چیزاں نو ویکھنے ہیں، جویں چیزاں نو پہچاننے ہیں، اس دے اعتبار نال دو تقسیماں ہیں اس دنیا دیاں: عالم شہود، عالم غیب. عالم شہود کی ہے وہ چیز کہ جیڑی اپنی وجود دے اعتبار دے نال ساڈی حصاں دی ذات وچ آ جائے. جو ساڈی حصاں دی ذات وچ آ گیا وہ شہود، تے جو ساڈی حصاں تو ماورا رہیا، ساڈی حصاں دی پہنچ تو باہر رہیا، وہ غیب. سادہ ترین لفظاں دے وچ ہم سمجھائیدا پیا. سمجھ آندی پئی ہے؟ ساڈے علم، ساڈی پہچان تے ساڈے مشاہدے دے اعتبار نال کائنات دے دو حصے ہیں: عالم غیب تے عالم شہود. عالم شہود او جڑی ساڈی حصاں دی ذات وچ آ جاوے، عالم غیب او جڑا ساڈی حصاں دی ذات تو باہر ہوگا. پروردگار فرمائندا پہ، جڑی میں سرنامہ کلام دے وچ آیت تواڈے سامنے تلاوت کیتی ہے، فرمائندا ہے عالم الغیب والشہادہ. اسی شہود نو بھی جاننے ہیں، اسی غیب نو بھی جاننے ہیں. فتعالی، اسی بلند ہیں، اما یشرکون، اے شرک جو ساڈے نال کرتے ہیں، ساڈے شریک ٹھہریندے ہیں، بھاویں عالم غیب دے وچ ٹھہراویں اسی اس تو بھی بلند ہیں، بھاویں عالم شہود دے وچ ٹھہراویں اسی اس تو بھی بلند ہیں. بنیادی سوال یہ ہے کہ جیڑی چیز تو میری حصہ دی ذات دے وچ آ جاوے اونوں تو میں پہچان لینا، لیکن اگر کوئی چیز میری حصہ دے وچ آمدی نہیں، میں اونوں کیویں پہچانا؟ بنیادی سوال ہے نا بھئی. ایک چیز نہ میں ویکھ سکدا، نہ میں چکھ سکدا، نہ میں سن سکدا، نہ میں چھو سکدا، نہ میری پکڑ وچ آمدی ہے. ہن اس چیز نو جیڑی میری تمام حصہ دے وچ کسے دے وچ سمجھدی نہیں، مینوں کیویں پتا کہ کوئی غیب موجود بھی ہے یا نہیں؟ بنیادی سوال ہے نا. کیونکہ ساڈے اتنے رواج پہ گیا ہے کہ بنیادی سوالاں نو چھوڑ کے او عرشاں دیاں گلاں کرو. اس باروں جس ویلے عرشاں تائیں پہنچنے ہیں نا کہ عقل تے خرد تو فارغ ہو چکے ہوندے ہیں. کوئی پتہ نہیں ہوندا پیا کی آکھیا جاندا پیا تے کی سنیا جاندا پیا. میں اس باروں تہاڈی کنٹرولنگ مضبوط کردا پیا کہ عالم غیب تے شعور دی بنیاد دے وچ کوئی سوال تہاڈے ذہن باقی نہ رہ جاوے. بھئی غیب کی ہے جڑا ساڈی حصہ تو باہر ہے، شہود کی ہے جڑا ساڈے حصہ دے وچ ہے. حصہ کی ہے؟ 5 حصہ ہیں ساڈیاں: دیکھنا، چکھنا، سننا، سونگنا، پکڑ لمنا. یہی ہے نا حصہ ساڈیاں. ہن سانوں کی پتا کہ کوئی غیب موجود ہے، کوئی ایسی چیزاں موجود ہیں جڑی اس عالم غیب دے وچ موجود ہیں، کیونکہ غیب تو ساڈے حصہ تو ماورا ہے. پروردگار نے سانوں 5 حصہ دتیاں تے ایک چیز دتی عقل، جڑا انہاں تمام حصہ دا پیو ہے، انہاں تمام حصہ دا بادشاہ ہے. حصہ جتھے جتھے غلطیاں کردی ہیں نا، عقل انہیں تصحیح کر دے. بھئی ہن میں رات نو چن ویکھیا
14ਵੀਂ ਦਾ ਚੰਨ ਪੂਰੀ ਆਬੋ-ਤਾਬ ਦੇ ਨਾਲ ਆਪਣੀ ਜੁਲਾਨੀ ਦੇ ਨਾਲ ਚਮਕਦਾ ਪਿਆ। ਮੈਂ ਰੁਪਏ ਦਾ ਸਿੱਕਾ ਲਿਆ, ਅੱਖ ਦੇ ਅੱਗੂ ਰੱਖਿਆ, ਚੰਨ ਲੁਕ ਗਿਆ, ਸਿੱਕੇ ਨੇ ਲੁਕਾ ਲਿਆ। ਅੱਖ ਨੇ ਗਵਾਹੀ ਦਿੱਤੀ, ਸਿੱਕਾ ਵੱਡਾ, ਚੰਨ ਛੋਟਾ। मैं अकल का तुहानू कहना पिया कितना बड़ा पैमाना, कितनी बड़ी नेमत है रब की, लेकिन अकल ने आख्या नहीं, चंद दूर है, सिक्का नजदीक है। यो जे खरबा सिक्के भी होवे तो चंद इतना बड़ा है जो खरबा सिक्के उस चंद में समा सकते हैं, फिर ही किसी कोने च पाए उस। अकल ने दुरुस्त किया जो अख ने गलती की। अकल का काम है हिस्सा दी गलतियां नू दूर करना। ये अकल है खोजी गैब दा। हिस्सा आलम गैब नहीं पहुंच सकते। आलम गैब दे विच की पाया जाता है, हिस्सा का काम नहीं, एक काम इस अकल दा है। मसलन आम मिसालां दो देना, तुसीं आंदे हो कि फलां आदमी बड़ा सखी है, हुण मैं पूछना सखावत दी की शक्ल है, सखावत दा की रंग है, सखावत कितने फुट दी होंदी है? 5 फुट दी होंदी है, 6 फुट दी होंदी है? सखावत मोटी होंदी है, पतली होंदी है? नारा तकबीर, सरकार की आमद। सखावत की खुशबू होंदी है कि सखावत की बदबू होंदी है? सखावत नूं चखे नरम होंदी है, गरम होंदी है, मिठी होंदी है, कौड़ी होंदी है? तुसीं आखो जी कोई पता नहीं, ते फिर मैं पूछना कि तुहानूं किवें पता लग्या फलां बंदे दे विच सखावत है? तुसीं आखो जी असीं उहदे घर गए आसे, एक गरीब बंदे ने सलाह दी, अल्लाह दे नां ते कोई दे दे, इस बंदे दी जेब विच जितने पैसे हैं चाह के तली ते दस दे। हुण सखावत वेखी नहीं, लेकिन असर दे नाल मौसर दा पता लग्या ते दलील दित्ती अकल ने कि ये बंदा सखी है। तुसीं आ गया जी फलां बंदे दे विच बड़ा इल्म है, बड़ा आलिम है, इल्म दी सिफत उहदे विच है। मैं पूछना जी क्या तुसीं वेखिए कि इल्म जिहड़ा है उहदा की रंग आई, की खुशबू आई, की जायका आई, की कद काठ आई? हाथ च फद के वेख्या है, जांच के तकल्लुफ करके वेख लिया? नहीं जी नहीं वेख्या। तो फिर किवें पता है फलां आलिम है? आखी जी तकरीर सुनी आई, बड़ा पसंद आया। यानी असर दू मुअस्सर दे उत्ते दलील देता पे अकल। वो चीज जेड़ी साडे अदराक साडे हवास तो बुलंद है, अकल आलिम गैब दा खोजी होने की वजह तो उस गैब दे विचों उस सिफत नूं साबित करता पे जेड़ी साडी हिस्सा तो बुलंद है। परवरदिगार ने आलिम गैब ते शहूद दोवां नूं अपने आप दे नाल मरबूत कीता है। गैब भी होता है, शहूद भी होता है। शहूद दे विच भी उसे दी जोलानी है, गैब दे विच गैब सारा दा सारा उहदी कार फरमाई है। भाई फरमाने लगा सनुरीहिम आयातिना फिल आफाक़ि व फी अनफुसिहिम हत्ता यतबय्यन लहुम अन्नहुल हक़। असीं तुहाडे अपने नफ्सां ते माहौल दे विच ये सारा दा सारा माहौल तुहाडे सारे दे सारे नफ्स मां सिवाय रब दी निशानी दे होर कुछ नहीं। ये सारा शहूद जो तुहाडे हिस्सा दे विच आउंदा है, एक एक मुशाहिदे दे विच सिर्फ रब दे असर है, सिर्फ रब दी कार फरमाई है, सिर्फ रब दी जलवानुमाई है। फइन्नमा तुवल्लू फसम्मा वजहुल्लाह, जेड़े पासे भी वेखो तुहानू रब दा चेहरा नजर आउंदा। शहूद सारा दा सारा रब दा, शहूद दे विच सारा दा सारा रब ते गैब ईमान दा हिस्सा बनाया। अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फीह हुदल लिल मुत्तकीन अल्लज़ीना युमिनूना बिल गैब व युकीमूना अस्सलाह व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून अल्लज़ीना युमिनूना बिमा उन्ज़िला इलैका व मा उन्ज़िला मिन क़ब्लिक व बिल आखिरति हुम यूक़िनून उलाइका अला हुदम मिन रब्बिहिम व उलाइका हुमुल मुफ़्लिहून। देखो कितने गैब देते हो, युमिनूना बिल गैब, ईमान है गैब के उत्ते कि गैब कोई चीज है, गैब का भी वजूद है जिमें शहूद का वजूद है। ये पहली शर्त है। युकीमुन अस्सलाह, नमाज पढ़ दे किस दी? उस रब दी जिहड़ा गायब है। व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून, खैरात कर देन। भाई असी खैरात करके रब आंदा है कि जे एक देसो तो कल नूं 70 देसा। परवरदिगार कल दी तां गल कल दी है, हाली तां एक ही हो चला गया। खैरात की है गैब दे उत्ते, नमाज पढ़ी है गैब दी, ईमान ले गैब ते। भाई ईमान लैन दे उन्हां किताबां दे मुस्तफा जे तेरे ते लथी ते तेरे तो पहले नबियां दे लथी। अस तां ना कोई किताब लांदे वेखी, ना कोई फरिश्ता वेख्या, असां ना तां मुस्तफा नूं वेख्या, ना मूसा ईसा इब्राहिम नूं वेख्या। गैब दर गैब ते ईमान है। सुभान अल्लाह। अल्लाह दे ए लोग हैं जेड़े हिदायत ते हैं, ए हैं जेड़े कामयाब हैं, जेड़े सारी जिंदगी गैब वास्ते गुजार दे। गैब भी रब दे नाल, शहूद भी रब दे नाल। शहूद 5 हिस्सा ते चलदा है। शहूद दा इल्म किवें हुंदा है? इन्ना हिस्सा नाल छू लवां किसी चीज नूं महसूस कर लवां, किसी चीज दी आवाज सुन लवां,
کسی چیز دی سختی نرمی اپنے ہاتھوں نال چھو لواں کسی چیز دا سرد گرم ہون دا علم آ جاوے اے میرے سامنے مائی کے میں چھویا مینوں پہلا علم آیا اے لوہے دا اینوں ویکھیا علم آیا گول ہے پھر چھویا علم آیا ٹھنڈا ہے دیکھو نا ہن یہ سارے میرے حصہ جڑی ہیں نا ان دے وجود دے اوتے مہراں ثبت کر دیا پئی کیا موجود ہے یہ سردی محسوس کر سکتا انہیں نال میری آواز تواڈے کنا تک پہنچ دی پئی ہے تواڈی سماعتاں دے ذریعے اپنے بولن دے وجود دے اوتے علم ہوندا پیا میں یہ عالم شہود ہے سارا لیکن عالم غیب وسیع تر ہے اس تو بھئی آج میں وضو کیتا شہود دے وچ کی اثر ہویا اگر کوئی مٹی لگی ہوئی ہے تو وضو دے پانی دے نال مٹی دھوئی گئی لیکن ایک اثر ہے جڑا قیامت دے دن ہونا ہے جس دن اتنے پہنچ رہے ہیں تو کونیاں تو نور بن کے جڑا وضو کر دے میں پانی ٹپکدا پیا ہونا ہے تے پیشانیاں تے چہرے تے بال اس وضو دا پانی جے تسی دنیا دے وچ کیتا ہے خشک ہو گیا تسی مر گئے قبراں وچ پے رہے قبراں تو اٹھے قیامت دا دن جس دن نکل سو تے او جڑی نمی ہے اس گرمی دے دن دے وچ محسوس کر سو تے او بوندا نور دیاں بوندا بن کے تواڈے چہرے نوں چمکے نہیں پیاں ہو لیکن حالی تک پروردگار آخرت نہیں آئی مینوں کی پتا غیب کی ہو سی میں تے پتا ہے کہ میرے ہاتھ تے مٹی لگی ہوئی ہے احساس ہو گئی بھئی آج اپنی جبین نیاز مسجد دے وچ جا کے نماز دے وچ جھکا دیتی شہود دے وچ کی ہویا تھوڑا جہا تھک گیا تھوڑی جی تلاوت کر لی پھر آ کے بیٹھ گیا غیب وچ کی ہونا ہے اس دن تولیا جاسی جڑے متھے دے محراب ہیں اے کئی لاکھ وولٹ دے بلب جتنی روشنی دیندے پئے ہو پئے اتنے تک کالین پروردگار دیکھو نا میں شہود کے غیب دا ربط قائم کرنے کی کوشش کرتا پیا بنیادی علم میں کوئی فلسفہ نہیں بڑا بڑا لیکن افسوس یہ ہے کہ علماء نے بنیادی علوم تو بھی عوام دور رکھے ہوئے بھئی ہن میرے رسول نے آنکھ دیتا ہے یہ سب کچھ میرے رسول نے آنکھے میں نہیں دیکھیا کہ میری خیرات دا اثر قیامت وچ کی ہونا ہے میرے وضو کرن دا اثر قیامت وچ کی ہونا ہے میری نماز پڑھن دا اثر قیامت وچ کی ہونا ہے میرے کچھ نہیں پتا پر گل یہ ہے کہ میں رسول کی گل من نہیں کیوں سیدھی گل ہے نا پہلے تو ہم ثابت کیتا ہے کہ غیب کیویں ہوندا ہے عقل کیویں کھوج لیندا ہے ہن عذاب یہ ہے کہ جو غیب دی گل کیتی جاندی پئی ہے میری حصہ تو باہر ہے کوئی طریقہ نہیں میں اپنی حصہ نال ان چیزاں دی تصدیق کر سکاں یا تردید کر سکدا رسول آندا پہ وضو کر رہے اسی رسول آندا پہ خیرات کر رہے اسی اللہ تے ایمان لے آئے اسی قیامت دے دن مینوں کی پتہ کوئی قیامت دے دن ہے بھی صحیح ہے کوئی نہ میں کیوں مننا رسول دی گل مینوں کی پتا اے موضوع ہے میرا کلیدی یہ تھوڑے سامنے رکھنا چاہنا عالم غیب تے عالم شہود علم تے اطاعت دے حساب دے وچ کہ کتنا گہرا ربط ہے علم تے اطاعت دا تے غیب تے شہود دا اچھا تسی کسی دی گل کیوں مندے ہو کسی دی گل کیوں مندے ہو اگر معمولی خبر چاہیے ہوئے نا تو کوئی پرواہ نہیں کسی دی بھی گل مان جاسو اس بال کو پوچھو ٹھنڈ لگتی پئی ہے انگریزی لگتی پئی ہے وڈے کو پوچھو ٹھنڈ لگتی پئی ہے ہاں جی لگتی پئی ہے تو انہوں کسی پیر مفتی ولی کو جامن دی لوڑ کوئی نہیں اس خبر دی اطلاع واسطے لیکن معاملہ جتنا جتنا اہم ہوتا جاسی اتنا اتنا بڑا بندہ درکار ہے جتنے جتنے معاملے گمبھیر ہوندے جاسن اتنے صاحب علم و فضل درکار ہوندے جاسن عام مثال نہ سمجھا دینا کسی نے اپنی بیوی نو طلاق دے دیتی اس لیے آلہ میں چاہیے سارے پنڈ دے وچ دربار شریف دے گل کھل گئی کہ فلاں نے اپنی بیوی نو طلاق دے دی ہن بجیا گیا حزب الرحمان اس مفتی صاحب نو آخیا جی میں تو ہوش جی کوئی نہ اسوں میں طلاق دے دیتی ہے اس نے فتویٰ لکھ دیتا کہ بھئی اینو ہوش کوئی نہ یہ طلاق نہیں اور سارے عمدے ہیں انہوں پرسہ دیون واسطے جو ہو تیری تو بیوی بھی نکل گئی ویکھیا تو بیوی گھر بیٹھی ہے پوچھا بھی ہے کہ کمال ہے تو تو بیوی نو طلاق دے دیتی ہے تیرے گھر بیٹھی ہے اس کا کہ بھی ہے فتویٰ ہے ہوں جی نے فتویٰ دے کے چپ کر کے سارے کیوں چپ کیتا کیونکہ پتا ہے کہ حزب الرحمان نے جو مفتی بیٹھا ہے 5 سال دا بچہ آئی تو درس جانا ہی جو 45 سال دا بڈھا ہو گیا 40 سال علم حاصل کرتا رہے کہ کردار ایسا ہے کہ نہ کوئی ڈرا کے فتویٰ لکھا سکتا ہے کہ نہ ہی کوئی پیسے دے کے فتویٰ لکھوا سکتا ہے یعنی نہ طاقت دے اگو جھکدا ہے کہ نہ پیسے دے اگو اٹھتا ہے
اٹھتا ہے تو رب دے حکم نال، بند ہے تو رب دے حکم نال، ضمیر زندہ ہے، علم دی کمی کوئی نہیں. جس ویلے یقین آ گیا کہ جو فتویٰ لکھ کے دے دے اسی انہیں یقین کرنا بہت. جتنے معاملے معمولی ہوں میں اتنے معمولی لوگ چاہیے، جتنے معاملے بلند ہوں میں اتنے بلند لوگ چاہیے. بھائی ایک بندہ ڈگے ہے، ایک عام مثال دینا پیا، میں علم الکلام ہی نہیں پڑھنا چاہتا، عام مثال دینا پیا. ایک بندہ ڈگیا، ان دی جتی پیر ان کا اڑیا کلے دے نال، جتی پائی ودا آئی، کسی جانور دی کھل دی پائی ہوئی، جتی پھٹ گئی، ڈگیا کلا سر وچ وجیا، سر بھی پھٹ گیا. جتی بھی چمڑے دی بنی ہوئی تے اے سر بھی چمڑے دا بنے ہوئے، جتی بھی پھٹ گئی اے چمڑا بھی پھٹ گیا. ہوں اس چمڑے نو بھی سمامنا ہے، اس چمڑے نو بھی سمامنا ہے، اور اس چمڑے نو بھی ٹانکے چاہیے، اینو بھی ٹانکے چاہیے. ہوں بازار گیا، پھٹے ہوئے سر لہو لوان نال جتی ہاتھ چاہیے ودا پھٹی ہوئی، دونوں چمڑے دونوں پھٹے ہوئے، دونوں جوڑنا ہے. ایک موچی کی دکان ہے، ایک ڈاکٹر کا کلینک ہے. کیا بات ہے، تقلید بیان کرتا بیان. نعرہ رسالت صاحبزادہ سید زہر عبداللہ شاہ صاحب. ہوں کی کرے سی کہ ڈاکٹر دے کلینک جتی لے کے وڑ جا سی. اتنا عقل ہے. میں کہنا عقل جڑا ہے غیب نہ کھوجیے. مسئلہ ایک ہے، دونوں چمڑے دونوں پھٹے، دونوں سیمامنا ہے، دونوں دے اپنے اپنے بندے. ہوں جتی لے کے گیا موچی کو لونو دے دیتی، سر لے کے گیا ڈاکٹر کو لونو آ کے ٹانکے لا دیو. ڈاکٹر نے بھی ٹانکے لائے، موچی نے بھی ٹانکے لائے، دونوں نے ایک کو کام کیتا، پھٹی ہوئی جلدہ نو سی دیتا. ہوں واپس آیا، موچی کو پوچھا کتنے پیسے ہوتا کہ 100 روپے آندھ ہوئے. پھر وہ 300 روپے دی جتی ہے، 100 روپے دے ٹانکے لائے نہیں. پاگل ہو گئے، پیسے گھٹا. ڈاکٹر کو جاندا ہے، ڈاکٹر 4 ٹانکے لیندا ہے، نال دوائیاں لے کے دیندا ہے. کتنا جی 5000 روپے چوک کر کے دے کے آ جاندا ہے. کوئی بحث نہیں کرتا. کیوں نہیں بحث کرتا؟ کیونکہ سر اہم ہے، جتی اتنی اہم ہے. گل ہے نہیں کہ ٹانکا لایا ہے، گل ہے کہ کس نے لایا ہے تے کتھے لایا ہے. ایک قوم آئی جائے یہ نہیں سمجھی، ٹانکے ہی گردی راندی، وہ کون لیتا پہ کتھے لگنا پہ ہے تو سمجھو. اچھا کوئی بحث نہیں کی ڈاکٹر نال، 5000 دے کے آ گیا، نہ شکریہ بھی کیتا، موچی نو لڑدا بھی پیا، 50 روپے دے کے آندا ہے یا اے کمینے 5 روپے دے دھاگے نال 50 کمائی بیٹھا ہے. ایویں ہی ہے، ایویں سارے تقلید دے مسائل ہیں. میرا تقلید میرا موضوع نہیں ہے اس ویلے. کدی انشاءاللہ جدوں تہاڈا شعوری سطح بلند ہوئی تانوں تقلید دے اوتے بھی تقریر کرے سا ہے، کیونکہ عام بندیاں دے کرن دی تقریر نہیں تقلید. میں نے تقلید دے بنیادی مسائل تہاڈے سامنے رکھدا پیا. جتنا معاملہ ہے ہم اسی اتنا بڑا صاحب فضل و کمال چاہیے تو اسی اتنے پیسے زیادہ بھرے سو اتنی عزت زیادہ کرے، اتنی قداور شخصیت چاہیے. بھائی گڈی ہے تہاڈے کولے، گڈی دے وچ مشینری ہے، مشینری دے ذریعے گڈی چلدی ہے، تے جسم بھی تے گڈی ہے روح دی، اے دے وچ بھی مشینری ہے، اون دے وچ بھی ریڈیٹر ہے، دے وچ میدا ہے. ہن گڈی خراب ہو گئی، میدا بھی خراب ہو گیا جناب دا. ہوں دیکھیا کلینک کے سامنے تے ورک شاپ ہے، گڈی بھیج دے سو ورک شاپ، چلے جا تو ڈاکٹر کو. جہاں کلینک بیٹھا ہے وہ 15000 کما لے نا مہینے کا، بڑا خوش ہے. یہ ڈاکٹر جہاں ہے 1.5 لاکھ کی کما لے تو نہ خوش ہے کہ حال بھی میرا حق ادا نہیں ہویا. فرق ہے بھائی. ہوں ایڈا بڑا قابل ہے ڈاکٹر، گڈی بھی اسے کو لے جاؤ گا، ڈاکٹر صاحب تو اتنے پڑھے لکھے ہو، میری گڈی بھی ٹھیک کر دے ہو. جتی لا لے ڈاکٹر، وہ سیدھی ہوئی تے مارے سر آگے وہ تینوں تکلیف دے. اتنے مسئلے کا بھی نہیں پتا. اسی بڑے فائدے فطر و کمال ہیں. یہ گڈیاں ٹھیک کرامنی کسی مستری کو جا، اپنے آپ کو ٹھیک کرامنے. اسی تیرے مستری ہیں، اسی گڈیاں دے مستری نہیں ہیں. میں نے کہا تکلیف دے مسائل. اچھا ہوں گڈی والا 15000 کمائیدا پیا تے خوش ہے، ڈاکٹر 1.5 لاکھ کما کے بھی خوش نہیں، کیونکہ انہوں علم و فضل، انہوں ہنر اتنا بڑا ہے کہ انہوں واقعی زیادہ ملنا چاہیے. اسی طرح عالم شعور، اسی حالے تک عالم شعور کی گل کرتے پے. عالم غیب جڑا ہے ان کا دائرہ عالم شعور تو بہت زیادہ بڑا سی ہے. جو تمہیں سامنے چیزاں نظر آندیاں پئیاں نا، اس کو بہت زیادہ چیزاں اسی مقام دے اوتے عالم غیب دے وچ موجود ہیں.
ਤੇ ਉਹਦੀ ਵਾਜ਼ਿਆ ਮਿਸਾਲ ਤੁਹਾਡਾ ਆਪਣਾ ਵਜੂਦ ਹੈ। ਹੁਣ ਮੈਂ ਬੈਠਾ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵੇਖਦਾ ਪਿਆ ਸਾਹਮਣੇ, ਇਸ ਵੇਲੇ ਇਹ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਸ਼ਹੂਦ ਹੈ। ਮੇਰਾ ਸੱਜਾ ਗੈਬ ਹੈ, ਖੱਬਾ ਗੈਬ ਹੈ, ਉਤਲਾ ਗੈਬ ਹੈ, ਹੇਠਲਾ ਗੈਬ ਹੈ, ਪਿਛਲਾ ਗੈਬ ਹੈ। 6 ਸਿਮਤਾਂ ਹਨ ਮੇਰੀਆਂ, ਇੱਕ ਸਿਮਤ ਸ਼ਹੂਦ ਦੇ ਵਿੱਚ, 5 ਸਿਮਤਾਂ ਗੈਬ ਦੇ ਵਿੱਚ। ਅੱਛਾ ਹੁਣ ਮੈਂ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਵੇਖਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ, ਹੁਣ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਸ਼ਹੂਦ ਹੋ ਗਏ, ਤੁਸੀਂ ਗਾਇਬ ਹੋ ਗਏ, ਤੁਸੀਂ ਵੀ ਗਾਇਬ ਹੋ ਗਏ, ਇਹ ਵੀ ਗਾਇਬ ਹੋ ਗਏ, ਉਹ ਵੀ ਗਾਇਬ, ਤੇੜਲੇ ਵੀ ਗਾਇਬ। ਯਾਨੀ ਤੁਹਾਡੇ ਆਪਣੇ ਵਜੂਦ ਤੋਂ ਵੀ ਦੱਸਦਾ ਪਿਆ ਕਿ ਮੀਆਂ 6 ਸਿਮਤਾਂ ਚੋਂ ਸਿਰਫ ਇੱਕ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਸਕਦਾ ਹੈ, 5 ਗਾਇਬ ਰਾਸਨ ਤੇਰੇ ਤੋਂ। ਹੁਣ ਸੋਚੋ ਜਿਹੜਾ ਗਾਇਬ ਦਾ ਟਾਂਕਾ ਲਾ कितना बड़ा होना चाहिए, कितना बड़ा होना चाहिए, क्योंकि गैब का मामला वो तुहानू अर्ज किया अजाब है कि गैब की असीं तस्दीक ही नहीं कर सकते। जिस वेले तस्दीक ही नहीं कर सकते तो ऐसा साहिब इल्मो फजलो जमालो कमाल होना चाहिए कि जिंदी जात काफी होवे, उनकी